بابا دے بلند سلوات سلوات پڑھنا عظیم عبادت ہے، سارے رل کے اچھی سلوات نعرے تکبیر، اللہ پوری کائنات دا مالک و خالق ہے، بابا دے بلند نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت، نعرے حیدری، نعرے حیدری، حسینیت، سارے بولو حسینیت، یزیدیت، یزیدیت، یزید لعنت، یزید لعنت، پاک سیداد قاتلت لعنت، پاک سیداد دشمنت لعنت، پاک سیداد دشمنت دی حمایت کرن علیہ تے لعنت، محمد و آل محمد دی عظمت تے سارے رل کے بابا دے بلند صلوات دعا ہے مالک کائنات تہاڈا ٹرایا بانیاں دی پرخلوص صفیہ دا وچھائی میں گنہگار سمیت ذاکرین دی پڑھائی سہی اپنی بارگاہ وچ قبول فرماوا سدا وسطران ویڑے جت بہن تے بھرا دا ذکر ہوندا ہے سدا بستیاں رانو بستیاں جت سرکار وفا دا عالم لہراندے او بوئے وسن جڑے پاک بتول دے بوئے دا حیا کریندے او حد کدی کسے کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمے شبیر واسطے بلند ہوندا ڈیر سارا پنڈا لے کچھ بندے آمین شامل نہیں ہوئے یاد رکھو دعا دی قبولیت معیار ذاکر نہیں ہوندا دعا دی قبولیت معیار ہی مجلس حسین علیہ السلام ہر مجلس ہر ممبر تے گزارش کردا رہنا اپنے نال عالم ہوئے ذاکر ہوئے ڈٹھے ہوئے نہ ڈٹھے ہوئے سنے ہوئے نہ سنے ہوئے دعا منگے تے آمین آکھی کرو وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکدا ہے قبول کرن والا چہرہ تبدیل نہیں ہو سکدا جڑے بیمار ان مالک سے تے کلی عطا فرمائے جڑے بے اولاد ان مالک کلا دے نرین عطا فرمائے جڑے تنگ دست ان مالک وسیع رزق عطا فرمائے اس نگری دے جتنے آزادار دنیا تو ٹر گئے ان مالک درجات بلند فرمائے بالخصوص بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرمائے سادات جتھے جتھے موجود ہے مالک عزت پر دے سلامت رکھے سانو امتیاں نو سانو نوکراں نو نسل رسول اللہ دے علی و بتول دا حیا کرن دی مالک توفیق عطا فرمائے لکھا کروڑا دی کو دعا حجت خدا بقیت اللہ منتقم امام دا مالک جل ظہور فرمائے اللہ سانو اس قابل بنائے پاک سیدہ دے طیب طاہر معصوم بچڑے دی قدم بوسی کریے دعاواں دی قبولیت واسطے ذکر دی قبولیت واسطے سارے رل کے بابا دے بلند صلوات اجازت ہے میں نوکری شروع کرن ذاکرین جتنے سید بیٹھے تھوڑی نوکرانی دا پتراں جڑے ماتمے زادار تھوڑی جتیاں دی خاک ڈیوٹی دی ابتدا نوکری دی ابتدا اپنے حصے دی نماز دی ابتدا ایک روپئے تو کرنا چاہنا نہ شرط عرش کی تھی نہ بات فرش کی تھی نہ شرط عرش کی تھی نہ بات فرش کی تھی جہاں یہ نور بکھرتا وہیں پہ کعبہ تھا تڑا کوئی لمحہ ضائع نہیں کیتا میرے بعد دو عظیم شخصیات تشریف فرمائے انہاں دے اور تڑے درمیان میں زیادہ دیر حائل نہیں ہونا میرا اپنا وطن ہے میرا گھر ہے جتنی میں کوشش کر سکا میں تھوڑا پر ممبر انہاں دے حوالے نہ شرط عرش کی تھی نہ بات فرش کی تھی نہ شرط عرش کی تھی نہ بات فرش کی تھی جہاں یہ نور بکھرتا وہیں پہ کعبہ تھا نہ شرط عرش کی تھی نہ بات فرش کی تھی جہاں یہ نور بکھرتا وہیں پہ کعبہ تھا خدا کے گھر کا مقدر سنور گیا ورنہ علی جہاں بھی اترتے وہیں پہ کعبہ تھا سلام یا خدا کے گھر کا مقدر سمر گیا ورنہ علی جہاں بھی اترتے
بدر دی محبت دا عکاس بندا ہے. وضاحت کیتی ونجا چونکہ لائیو بھی چلدی پئی تے بندے الحمدللہ ہن مطالعہ بھی بڑا کر دین تے کچھ بندے تنقید بھی زیادہ کر دین، مطالعہ تو زیادہ تنقید کر دین. بندا تو مراد بھائی جان موجود ہیں، انہاں دی موجودگی سے بندا تو مراد بھائی عمران موجود ہیں، انہاں دی موجودگی سے میں بندا تو مراد نعوذ باللہ انہاں دا جمنا نہیں پڑدا پیا، بندا تو مراد رشتے نال رشتہ جڑنا پڑدا پیا. بدر دی محبت دا عکاس بندا ہے، تو سپیاں کو لینا ہے وہ الماس بندا ہے. بندہ ویکھنا ہے جڑا ہے المالے دا نوکر تے ہتھ بلند نہیں کردا. بدر دی محبت دا عکاس بندا ہے، تو سپیاں کو لینا ہے او الماس بندا ہے، تو یوسف دے ویراں دا ڈریا ہویا ہے پھرا چنگا ہووے تا عباس بندا ہے. سلام انہاں ہتھاں نوں. تو یوسف دے ویراں دا ڈریا، سونی صلوات محمد و آل محمد ذات. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الصلاة والسلام على أشرف بندے دا آسے پاسے خیال ہے ہندی سلوات پڑھو انہاں دا ذکر ال خیال ہو ونجے. السلام تو والسلام علی من کان نبی بین الماء والتین. صلوات وختم النبی رحمت للعالمین. صلوات شیعہ سنی سادات خیر سادات تشریف فرماؤ. ایسا طیب طاہر گھرانا جنہیں درود پڑھیے تلا نماز قبول کریں دے، نہ پڑھیے تلا نماز بھی قبول نہیں کریں دے. اپنی نماز دی قبولیت واسطے اچھی صلوات. السلام و سلام علی اخیہ علی
آخرین صلوات آباد رہو سلامت رہو حکم دی تعمیل میں تو سچی گل ڈر دیا ہوں قصیدہ پڑھنا جو ناراض ہو وین روانے والے ڈاڈے چنگے بھلے ہیں ایک قصیدہ دو وین تے ممبر علامہ مرتضیٰ مادی اور بھائی عمران عباس قمی صاحب تشریف فرمائن جنہ پڑھیا مالکان دے اچھے پڑھن والے موجود ہیں ہوں میں یہ آخ جا بھائی عمران پڑھ سن یا علامہ صاحب پڑھ سن تو بات انج نہ ہو کوئی ہور پڑھ جائے تو ممبر تو میں کیوں جھوٹ مارا ٹھیک ہے جی وہ تو بھائی شبیر دسن گے طبیعت ہے جی قصیدہ پڑھا او فتووں کے لگانے سے علی کم نہیں ہوتا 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 عقیل پیر جی کے لگانے بہت سونا معیار تے سونے لادار بابا جی فتووں کے لگانے سے علی کم نہیں ہوتا ہاتھ بلند حیدری کم نہیں ہوتا فتووں کے لگانے سے علی کم نہیں ہوتا فتووں کے لگانے سے علی کم نہیں ہوتا فتووں کے لگانے سے علی کم نہیں ہوتا ملا کے گھٹانے سے علی کم نہیں ہوتا شاباش شاباش یہ حد سلامت میں صدق جاوان لندر کیا کہنا تے کیا کہنا بسم اللہ کرم ملا کے گھٹانے سے علی کم نہیں ہوتا ایک لمحہ تو ضائع نہیں کیتا اے فرنٹ دے دو چار بندے چنگے بھلے چپ ہیں میں لمحہ ضائع نہیں کیتا اسلام اور مسلمان مسلمان اسلام دی وجہ تو ہے ترے نعرے تکبیر رسالت تے حیدری انج گل نعرے ترےان یوٹیوب تے اہل سنت بھائی مولوی صاحب انہاں دا کلپ موجود ہے وہ بغض علی وچ نعریاں رد و بدل ہویا بغض علی وچ انہاں دا انہاں فرمایا بھائی کئیاں بغض علی دی وجہ تو انج گھٹائے جو پورے دو نعرے کھا گئے ایک ہی نعرہ رکھیا تے کئیاں بابا جی بغض علی وچ انج ودھائے تریوں تو انج ٹپے وہ اپنے پیو دادے نے بھی نعرے وچ شامل کر لیا صدقے جاواں جی اس تو زیادہ میں تفصیل وچ نہیں جانا چاہندا میدان کی زینت ہے فقط حیدر نعرہ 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 غیروں کو بھڑانے سے علی کم نہیں ہوتا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حیدری اے حد کسے کمینے دے محتاج نہ ہوں صدقے جوانیاں نصیب ہوں حیدری غیروں کو بڑھانے سے علی کم نہیں ہوتا اگلا شیر جی بندے آ دن علی بادشاہ نے سلونی سلونی دا دعویٰ کیتا یہ بندے آ دن میں نہیں کدی پڑھیا اس دی وجہ دعویٰ نہیں کائنات دے امیر اپنا اختیار دسے لفظ دعویٰ بہت وڈا ہوں دے میں کوئی کرا میں بڑا وڈا ذاک کرا یہ میرا دعویٰ ہے دعویٰ نہیں اختیار مطلب فرمائے زمین و آسمان دے رستے دے بارے میرے کول پوچھو میں زمین دے رستے نالو آسمان دے ساؤنڈ ٹھیک کریا جی رستے بہتر جاندا ویکھے میرے پاس جی. اگے ٹھیک سی سیٹنگ سی تقدیر دا پر لگا مولوی بھی جامعہ مسجد دا سپیکر کھول کے جمعے دے خطبے تو بعد آکھیا پوچھو میرے کولو زمین و آسمان دیا خبراں میں زمین دے رستے نالو آسمان دے اگے تے ماشاءاللہ ہوندے ہی ہونا اے جویں آکھ میں انتوا دن سبحان اللہ تو ماشاءاللہ
نال دے گھر ایک مومن آئی, وہ سارا کم کاروبار چھڈیا, مسجد چا کے دی تو اعلان کیتا ہے جڑا میرے مولا غازی دے بابے کیتا ہے. نہیں بھائی تھکیا نہیں, تو اعلان کیتا ہے. اس کہ ہاں میں کیتا ہے. اس کہ تو جو آدھا ہے میرے کو زمین و آسمان دیا خبریں پوچھو. میں زمین و آسمان دی گل نہیں, میں تیری ذات تے تیرا سوال کرنی ہے. جڑی تو پگ بدھی ہے یہ پیچ کتنے نے؟ اس کہ میں نہیں پتا. اس کہ میں دس دیا میں علی علی ہاں. اس کہ پگ میری تو کیویں دسنے؟ اس کہ یہ پیچ چار نے. اس کہ تین کیویں پتا؟ اس کہ لا کے ویکھ لے بندے پہ بے دن. اس پگ لانی شروع کی تھی میرے وطن والے, جلے ساری پگ لا رہا ملنگنی مسکرا کے آدھی تو علی دی برابری کیویں کریں؟ میں عورت ہو کہ تیری پگ لا چھوڑی. صدقے جاوا جی دعوی سلونے بھی تو بنتا ہے نبھانا, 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 دعوی سلونے بھی تو بنتا ہے نبھانا. القاب چرانے سے علی کم نہیں ہوتا. آخری شیر چاچا جی راضی رہے ہوں تے تو ڈرنے میں کسی دا پڑے ورنہ میں مصیب پڑھ کے چھوڑ دینا. آخری شیر روانے والے ایک بندے نا انہاں خلیفہ بنا چھڑیا. جی ہاں جی ہاں, ہوں خلیفہ بنا چھڑے نے تے او دے پیون مبارک دیتی انہیں تیرا پتر خلیفہ بن گیا. اس کیا پتر میرا خلیفہ تو سامنا چڑے خوبی انہاں کے ساڈے وچ وڈا آئی اس نالو سلیس ہن میں نہ کر سکدا. انہاں کے ساڈے وچ وڈا ہو سکے وت مین بناونا ہے میں اودا وی پیو آس. جنہاں بنایا نہ ایک کونے چ بیٹھے بنا کے تے آرام نال بہ رہے. جناب سلمان جڑے کونے چ بیٹھے ہن نا جی, ایک کونے چ ہی باندھیا انہاں کول جناب سلمان آئے. ایک واری اس خلیفے دے پاسے ڈٹھا جڈا سونا معیار ہے حد ہوویںی. ایک واری خلیفے لوں ایک واری او بناون آ لوں وت خلیفے لوں وت مناون والے لوں مسکرا کے انہاں دے موڈے ہلا کے جناب سلمان فرمیندے تم کیسے ہٹاؤ گے اسے دوش نبی سے. میں نے کچھ بندے تھک پے تم کیسے ہٹاؤ گے اسے دوش نبی سے, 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 تم کیسے ہٹاؤ گے اسے دوش نبی سے. منبر سے ہٹانے سے علی کم نہیں ہوتا. سبحان اللہ. وہ پچھلا ڈبہ نہیں چلتا پیا, مومنین حکم کر رہے ہیں آواز کو نہیں ڈبل آ رہی آواز دی. اس دی سیٹنگ کرے جی بس مالک زندگی دراز فرمائے. دو بہن شہادت کا دن ہے جڑے مکانی بن کے آئے ہو. دکھان دی کہانی سنو کیا کہیں دکھان دی کہانی, دکھان دی کہانی سنو دوہن بھین تے برا چھوڑ کے مدینہ آئے کربلا. دکھان دی کہانی سنو دوہن بہن دے بیرا بیٹھو کوئی بھی وطن چھڈ دے تو وسن واسطے چھڈ دے. Thank you.
ہاتھ جوڑ کے منت کرے نا جتنے جوان بچے ہو کی دائیں بھی بہنا نو ناراض نہ کرے بہن ناراض ہونی منت کرے نا کدی نہ سوچے ہو مینو راضی کرے سی گھر لگا جاوے آخ تو پردے سنے میں معافی منگا بس در صدقے جاوا تینو پتہ نہیں بہنا کتنی مسکین آدیاں کتنی حقدار آدیاں تو ناراض ہو کبھی گزرے کوئی دسے تیرا بھرا گزر گیا اس گلی اچ کھڑو کے تیری کن ویکیا دیے بھاوے نہ بھولے دا مان تھا میرا جیدا سلام وسط وسط رہا بھائی بہن دے بھرا بیٹھو میں بہن دی کہانی سنا مجھے روندی رہی بہن بے وطن بھرا کو آئے میں پوا نہ سگی کفن بھرا کو گھن کے پورے لٹیا ہویا تور پیے بھیڑ بیردا سانگ دے پھرا روندا سونی آئے کی تھی بند پیا پڑنا ماتمی والا دار بیٹھ وطن تے بہ کے بے وطن نو رونا لیو آج موسن توحید دی شہادت ہے بند پیا پڑنا جڑے بہن دے پھرا بیٹھ پلدا پیا دل فرض جے پے کے بل فرض جے پے کے او شہر دے وچ وا کوئی مارے قیدی جی کو ملے خبر پھرا وانا گھنیاں دے گھر اپنے بھیڑا اے زمانے دا دستور ہے چل وستا رہے بھائی ملے خبر بھراوانا گھنیاں نے گھر اپنے بینا سیدہ کلو اجازت لے کے ایت جینا دے بھرا ہومن ہو لے ہم دینا ایک پاس ہی نہیں آس مو زخمی نہ ماری آئے جیو جے وسدار آیا وسدار بھی کرا ایک پاس ہی نہیں آس مو زخمی نہ ماری آئے جیو جے منت کرے نا پتر نال چوکھا پیار دھیاں نال کر پتراں نو بے شک جھولی چ بہا جدا دھی سامنے آوندی پتراں نو اٹھا چھوڑے دھی نو جھولی چ بہاوی پتر پوچھنی منہ چوم کے دسی تو میرے بختہ دا وارث اے دکھا دی الحمدللہ الحمدللہ چھڑے نہ پیا ممبر کنا تچ ترا دھیاں جڑیاں پیواں نو چوکھیاں پیاریاں تینو سمجھاون دی لوڑ نہیں ایک محمد دی دھی دوجی علی دی دھی تریجی حسین دی دھی
تیرے سمجھن تو صدقے ونجا تیرے سمجھن تو صدقے ونجا پہلی دھیو آئی جدا پیو دے سامنے آویا پیو استقبال کرے دا دوجی دھیو آئی جدا پیو چھپ چھپ کے قرآن سن دا تو تھک دا پیاں تے تیرا ملاج تریجی آدھی آئی اکبر دے سجا دیا دیا جن حسین سجدے چ منگی آئی لفظ تبدیل کر کے آخ ترے دھیاں پیاریاں چوکیاں چوکیاں بھی زخمیاں چلو تیرا مزاج دین پڑھنا اتنی زخمیاں پہلی پاسے تو ہاتھ نہیں جایا دوجی زخمی آئی اس سر تو ہاتھ نہیں جایا تیجی او زخمی آئی جے ساری زندگی کنا تو ہاتھ نہیں جا پہلی نو جڑا ماریا نے ایک واری بھی بطول نہیں آکھیا میں نہ مارو ممبر دی قسم ایہو روکیا دی آئی جے مار نہیں آئے منو دھیاں دے سامنے نہ مار آدھی آئی پردہ دارین میری دھیاں ڈر گئیاں دوجی لخمی جتنا ماریا نے علی دی دھینو ایک واری میں نے ساکھیا میں نہ مارو او جیڑے بھینہ دے بھیرا بیچو یا روکیا دیا ایجے مار نہیں آئے منو بھر جائیاں دے سامنے نو بی بی آ دیا ای اکبر دیوا دے سامنے نو الحمدللہ ہن رونا جی میں رون دا حق ہے تیجی چوکھی زخمی پہلیاں جو زخمیاں تینا دی عمر پوری آئی جیڑے چھوٹی اولاد آل بیٹھے اتری جی اینج زخمی آئی جتنا ماریا نے ایک واری بھی ساکھیا میں نہ مارو ممبر دی قسم روکیا دی آئی مار نہیں آئے پر سجا دے سامنے نہ مار آدھی آئی میرے کوئی چوکھے بچ گئے آدھی آئی ہی کو رہ گیا ہے جیڑا غیر دوری اللہ مان بھائی اللہ مان بھائی اللہ مان بھائی عمر ابن سعد سمر دا ہاتھ نہ پیا ہے آدھے حیا کر یتیم بھی ہور ڈھیرن سیدان دے وال بھی ہور ڈھیرن تو حسین دی دین چوکھا کیوں مرے نہ کمینا ہس کے آدھا ہے میں حسین نو تیرا ضربا ماریا او دی ہائے نہ نکلی آدھا او دی ہائے اس ویلے نکلی آئی جدا میں او دی دین ماریا آدھا مت سمجھے میں دین مرے نہ میں حسین نو دے دے تیروں واہ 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 مومنین حضرات تشریف رکھیں اب آپ کے سامنے جناب بحر المدینہ